یہ بے نماز مر گیا ہے جدو قبر چ جاندا ہے آسمان تو فرشتے آ جاندے نے آن کے آندے نے من ربو کا تیرا رب کون ہے آندا ہے ہا ہا لادری مینوں تے پتہ ہی نہیں رب کینوں کہندے نے من نبیوں کا تیرا نبی کون ہے آندا ہے ہا ہا لادری مینوں نہیں پتا ما دینوں کا تیرا دین کیڑا آندا مینوں نہیں پتا اتو آواز آوندی ہے ان کذب عبدی میرے بندے نے جھوٹ بکیا ہے اس طرح کرو نا فافرشوہ من النار والبسوہ من النار وافتحوا له بابا الى النار یہ دی قبر دے اندر جہنم دی آگ دا بستر لگا دیو یہ دی قبر دے اندر جہنم دا انو لباس پہنا دیو یہ دی قبر دے اندر جہنم دا دروازہ کھول دیو جگہ دے پیر فرما دینے اس بے نماز نو اللہ دے فرشتے لوئے دیاں گرزانہ مار دینے او گرز ایک پہاڑ تے پجے پہاڑ ویرے زاریزہ ہو جائے یہ گو چیکا مار دے کرلان دے رون دے آقا فرما دینے یہ دیاں چیکاں تھوڑے جانور سن دینے اگر تسی سن لو تسی قبرستانہ چھ مردے دفن کرنے ہی چھڑ دیو اور ایک حدیث چاہتا ہے 99 سپ ایک کٹ 100 یہ دیتے مسلط کر دیتے جاتے 99 سپ اور ایک ایک سپ دیاں 70 سریاں نے مسند احمد دی روایت ہے ایک سپ ایک ڈنگ مارے گا 40 سال تک وہ دا زہر نہیں جائے گا ایک کادہ بھگت چکی پھر میں اپنے اندر دلاں کتے پرا نہ نراز ہے کتے پہن نہ نراز ہے تیرے بغض دا پھوڑا جڑا پھیسنا ہی نہیں یاد رکھ اگر دنیا تو بغض لے کے ٹر گیا قیامت نو تیری نماز دا مول اللہ دی عدالت مچھر دے پردے برابر بھی نہیں ہو پینا آج کڈے کڈے پھوڑے رکھے سکا بھائی سکے بھائی نے نہیں بولدا کو پرا نہ نہیں بولدا رولے کدے نے رشتے دے لین دین دے رولے نے یا زمیناں دے رولے اور سارے رولے ایتھے مک جانے نے لیکن دنیا تو جا تیرا دل صاف ہوئے ہر مسلمان دے بارے اصل مسلمانی ہے نبی علیہ السلام نے نہیں فرمایا ایک صحابی اندر داخل ہوئے ساتھ بن مالک ہاتھ جتی پڑی ہے داڑھی جو پانی نچر رہی ہے آقا فرماتے ہیں جنہیں جنتی ویکھ رہا ہو سامنے آ گیا ہے دوجے دن پھر تیسرے دن پھر حضرت عبداللہ بن عمر آندے نے میں دے کر جانا ہے یہ کردہ کی یہ جدی وید تو نبی پاک نے جنتی آندے آندے نے 2-3 دن میں رہا منوں کو خاص گل نظر نہ آئی میں کہا بھی گالے وے ساتھ تینوں نبی پاک نے 3 دن جنتی آکھے ہے پھر جنہیں جنتی ویکھنا ہو سامنے آگے جنتی ویکھنا ہو سامنے آگے تو کیڑا عمل کرنا ہے یہ پتا کی کہیں دے میں آج تک کدی کسی مسلمان پائی دے بارے چ اپنے دل چ بغض نہیں رکھیا میں جدوں رات نو سونا میں اپنا دل صاف کر کے سونا میرے استاد فرمایا کر دے سر بیٹے 2 جیباں بھر کے کرو باہر نکلیا کرو ایک معاف کرنا لی ایک معافی لین والی انشاءاللہ دنیا سمر جائے گی میرے بھائی حکیم لقمان نے اپنے بیٹے نو ایک گل کہی سی بیٹے گناہ کر ضرور کر پر گناہ اونا کو کری جنہ کو تیرا جسم قیامت نو جہنم دی آگ نو سیل ہے اونا کو گناہ کری دوجی بات کہی بیٹے گناہ کر ضرور کر پر گناہ اس جگہ تے کری جتے تیرا رب تینو دیکھدا نہ ہوئے پھر تیسری بات کہی بیٹے گناہ کر ضرور کر پر گناہ اس زمین دے ٹکرے تے کری جڑی زمین تیرے رب نے بنائی نہ ہوئی بولو ان کو دنیا دی زمین دا خطہ ایسا ہے کہ جڑا اللہ نے بنایا نہیں کوئی جگہ ایسی ہے جتے رب ویندا نہیں بولو کوئی جسم ایسے پورے مجمع ایسا ہے جڑا جہنم دی آگ نو برداشت کر لے گا اور جے جہنم دی آگ نو برداشت کرن جوگے نہیں تے رب ہر جگہ تے ویندا ہے زمین تے ٹکرے ٹکرے انچ دا مالک اللہ پھر گناہ کرنے کیوں ہوا گناہ والے پاسے جانے کیوں بول دے یہ بے نماز ہے انہوں قبر چ عذاب ہو رہے تے قبر دے ٹھویاں دا دے پتہ ہی کوئی نہیں تھوانوں کنے زریلے یہ قیامت تک ان قبر چ پیا ہے انہیں سڑ دیا رہنا ہے مر دیا رہنا ہے جیوں دیا رہنا ہے انہوں یہ دیتے عذاب مسلط دوجے پاسے کون ہے وضو کر کے نیریاں چ مسجد چون والا یہ نمازی دنیا تو مرن لگ دا ہے وہ پتر کی دے بیئیو تھوانو کیڑی چیز ہے جڑی بین نہیں دیں دی
جدو مرن لگ دے آسمان تو فرشتے جنت دے بہترین رومال لے کے آندے نے اس طرح سامنے کھڑے نے پتہ کی آندے نے الذین تتوفاہم الملائکۃ طیبین سلام علیکم اللہ سانو انہاں لوکاں جو کر دے فرشتے پتہ کی آندے نے آن گے السلام علیکم جناب السلام علیکم سلام علیکم تے نالی آندے نے ادخلوا الجنہ ہائے ہائے ادخلوا الجنہ جا جنت ڈائریکٹ ہی داخل ہو جا تے ایک دوسرا مقام سن لو جدو اس نمازی دی روح نکل دیئے فرماندے نے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی میں نا علامہ ذہبی دی سیر و علام النبلاء پڑھ رہا سا حضرت عبداللہ بن عباس قید رضی اللہ تعالی انہاں دے نام دی مسجد بھی یہ طائف چھے ایک لائبریری بھی اس لائبریری چو پتھر پے نے جنہ پتھران تے عبداللہ بن عباس نے قرآن خود لکھے ہے میں وہ ویکھ کے آیا انہاں نے جدو موت آئی نا فوت ہوئے تے انہاں نو کفن دے کے رکھیا گیا ہے نہلا کے کفن انہاں دے کفن چے چٹے رنگ دا آکے پرندہ بڑھ گیا ان ساتھی انتظار کر رہے ہیں پرندہ کفن چو نکلے دفن کریے کفن چو ادھا گھنٹہ انتظار کرو پرندہ نکلے ہی نہیں جدو انہاں نے لاہچ رکھے ہے اتے مٹی پائی قبر مکمل کی تھی ہے نا تے لگے نے دعا کرن تے قبر دے سرانے والو آواز ہوں دی ہے یا ایتھا النفس المطمئنہ ہائے ہائے اللہ سانو بھی انہاں جو کر دے اچھی کبھو آمین یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی کیسی اچھی زندگی سی انہاں لوگاں دی کہ جنہ دیاں کدی نمازاں دیاں تکبیر اولا بھی نہیں سر رہی میں اگلے دن نہ سعید بن مسیب کبائر تابی گزرے نے انہاں دی سیرت پڑھ رہا سا کتاب پڑھ رہا سا سعید بن مسیب فرماندے نے 40 سالہ چیک میری تکبیر اولا رہی 40 سالہ چیک او دن میری ماں فوت ہو گئی تے میں ماں نو تکفین چ لگا رہا میری والدہ فوت ہو گئی تے میں انہاں دی تکفین چ لگا رہا تے میری تکبیر اولا رہی ہے اثر دی نماز نہیں رہی تکبیر اولا اندنے ورنہ کدی ایسا نہیں ہویا کہ مؤذن نے اذان کئی ہوئے تے سعید بن مسیب پہلے مسجد نہ ہوئے یہ کدی نہیں ہویا ایک انقلاب ساڑھے چ بھی آ سکتا جلسے سنن تک نہیں کچھ جلسیاں چو لے کے جاؤ کو پتہ لگے جلسہ کھویا جی مولانا رفیق غفاری صاحب نے 2 بندے نمازی ہو گئے 2-3 نے داڑیاں رکھ رہی ہیں پھر تے مزہ ہویا بول دے نہیں اس طرح ہی ہے نا ورنہ قبر تے یاد کر رہی ہے انا بیت التراب میں مٹی دا کچا مکان بنگلیاں چ زندگی بسر کرنے والیا محلہ چ زندگی بسر کرنے والیا انا بیت التراب میں مٹی دا کچا مکانا تیرے تھلے فرش بھی مٹی دا اتے بھی مٹی سجے کھبے بھی مٹی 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 تے مٹی نہ مٹی ہو جانا لیکن جنہا قرآن دا قاری تے حافظ ہے نا وَأَوْحَا إِلَى الْأَرَسِ لَا تَاكُلِي لَحْمَهُ اللہ نے جب قرآن دا قاری تے حافظ فوت ہوتا ہے نا اللہ آسمان تو وہی کر دینا اے مٹی لا تاکلی لحمہ اے میرے قاری دا قرآن دے قاری تے حافظ دا گوشت نہ کھائی
تے زمین آندی اللہ میں کیویں کھا سکنی ہے تے سینے تے تیرا قرآن ہے، اور جدے سینے چ قرآن ہوئے انہوں قبر دی مٹی نہیں کھاندی، جہنم دی آگ کیویں کھائے گی؟ دسو نا، کچھ وجود ایسے نے جنہاں نو قبر دی مٹی نے نہیں کھانا۔ ساڑھے پسرور دے قریب ایک پنڈ ہے، وہ تے قبرستان چ قبر پہ پٹن، قبر پٹدیاں نا نال دی قبر ڈگ پئی دیوار نال، وہ جو ڈگی تو جے تو انی خوشبو آئی، اس قبر چو انی خوشبو آئی، پورا قبرستان ہی معطر ہو گیا، دعائی پہ گئی۔ وہ ویکھیا دیوار تے ساری ڈگ پئی سی، کفن چٹا سفید، مٹی بھی نہیں لگی، تو کفن جدو پران کیتا نا تے چٹی داڑھی بابے دی تے جویں ہونی نوا کے لمحہ پایا ہے بابا سی کو پتا کیتا کدا بابا ہے، پتا کیتا فلانیاں دا پیو سی، تے دی بیوی زندہ ہے، جا کے وہ دی بیوی نے پوچھا بابا جی دا عمل کی سی، کنی دیر ہوئی ہے فوت؟ کہنے لگی انہوں نے فوت ہویا 20 سال ہو گئے، 20 سالہ جو بھی بابے دی کفن نو مٹی بھی نہیں لگی، اوہ ہی میت وچ۔ اگلا عمل سنو، بیوی نے پوچھا دا عمل کی سی، کہنے لگے بالکل ان پڑھ سی، قرآن کھول لیں دے سن تے اتے انگل پھیر دے سن، اللہ ایوی حق ہے، ایوی سچ ہے، ایوی پاک ہے، ایوی لا شک ہے، بس انگلہ ہی پھیر دے رہی دے، اللہ ایوی حق ہے، ایوی سچ ہے۔ پورا قرآن انہاں نے نا اس طرح ہی پڑھنا ہوندہ سی، روز دا پارا دو دو پارے، اللہ ایوی حق ہے، تینوں پتہ ہے میں قرآن نہیں پڑھیا، اللہ میرا ذہن نہیں انہیں جو گا، لیکن تیرا قرآن حق ہے، سچ ہے، پاک ہے۔ ان جرا قرآن دیاں 17 تے انگل پھیرے، رب وہ دے جسم نو مٹی نہیں کھان دیں دے، تے جرا قرآن روزانہ پڑھے، وہ دی عظمت کی ہوئے گی؟ بولو نا، آج قرآن ساڑیاں باریاں جو پہ ہے، اے موبائل ہے نا، یہ دے وچ پورا قرآن ہے، یہ دے وچ پورا مکتبہ کتاباں دا، اگر میں نو چاہواں تے ڈرامے ویکھاں، چاہواں تے میں قرآن پڑھاں، یہ آلہ ہے نا کہ انہوں استعمال کرنا چاہیے بھی کرنا ہے، تھوڑے استعمال کرنا کرا سے نا، لیکن یاد رکھو جنہیں تنہائی جدی گندی ہے، وہ قیامت دے دن اللہ دیاں نیکیاں نمازاں نو نا پھوک مار کے حبا منصورا پھوک مار کے اڑا دیں گے۔ بندہ ویکھے گا تہامہ پہاڑ دے برابر میرے عمال نے، لیکن اللہ انہوں پھوک مارن گے ذرے بنا کے۔ حبا منصورا دے مانے دا پتا جی، صبح سورج چڑھ دے نا دیوار چ سوراخ ہوئے، وہ سوراخ را سورج دی یعنی کہ دھوپ دی لین اندر آئے، اس لین چ نکے نکے ذرے نظر ہوندے نے نا، انہاں ذریاں نو عربی چ حبا منصورا دے۔ اللہ نے ایک بندہ آئے گا، وہ دے تہامہ پہاڑ دے برابر نیکیاں نے پھوک مار کے اللہ اڑا دیں گے۔ بندہ کہے گا اللہ گناہ، فرمایا لوکاں نو بخان دی واری آؤندی سی تے بڑا نیک بننا ہے، مینوں بخان دی واری آؤندی سی چولا مارنا ہے۔ جس بندے دی تنہائی گندی ہے نا، وہ بندہ فکر کرے اپنی نمازاں۔ اے موبائل آیا ہے، انہیں بڑے بڑے دی تنہائی دا بیڑا گرک کر دیتا ہے۔ اپنی تنہائی پاک کرو، اور ذہن چ رکھو کہ میرا رب منو اس ٹائم نہیں ویکھ رہا۔ یہ نہ رکھو کہ بندہ کو نہیں ویندا تے میں ہن تاں ایویں کرنا پیا، اور جہان نہیں ویندا رحمان تے ویندا ہے۔ زلیخا نو جدو یوسف نو لے کے گئی 7ویں کمرے دروازے بند کر لے تے او دا ایک بت پیا ہی پرا نکر چ، او دے اوتے انہوں نے آ کے نا ایویں کپڑا پا دیا۔ نبی یوسف بی بی یہ کی کرنی ہے؟ فرمایا یوسف منو اپنے خدا کو لو گناہ کر دیا شرم ہوندی ہے۔ فرمایا بی بی تیرا رب تے پردے پایاں چھپ جاندا ہے، میرا رب پردے پایاں لکدا ہی نہیں۔ تے پتہ کی آندی ہے؟ قالت حیت لک وے یوسف میرے وال ویکھتے سہی۔ نبی یوسف آندے نے بی بی میں تیرے وال ویکھاں کہ ویکھن والے وال ویکھاں؟ میں تیرے وال ویکھاں کہ ویکھن والے وال ویکھاں؟ تو آنی ہے میرے وال ویکھ، اتوں بھی کوئی ویندا ہے پیا، نظر پیا یعقوب پیغمبر تے منہ وچ انگلی پائی، نال اشاریاں منع کریندا تے دیندا حال دہائی۔ جد میری نو داغ نہ لائی اے فرزند پیارے،
نبی یعقوب منع کریندا انگلی نال اشارے تے کی آندے نے منع کیتا سی خواب نہ دسی اے فرزندہ تینو اس گلو اج پئی جدائی تے پھر نہ ملیا مینو قبر آندی ہے میں مٹی دا کچا مکانا انا بیت الدود میں سپ تے ٹھویاں دا کاراں او بندیا گل دھیان نہ سن لے قبر آندی ہے میں سپ تے ٹھویاں دا کاراں میرے سپ بڑے زریلے نہیں میرے ٹھوئے بڑے زریلے نہیں اب ایک نا نمازی مریا تو وی آئی پی پروٹوکول نمازی آیا نا قبر چ دنیا تو بھی آن لگیا بھی قبر چ آیا فرشتے آندے نے اٹھ وئی من ربو کا تے قبر دے وچ پیا آقا فرماندے نے رات نو دفن ہوئے دن دے ٹائم ہوئے جدو انہوں اٹھایا جاندہ ہے سامنے سورج غروب ہو رہا ہے فرشتیاں نو آندہ ہے ٹھہر جاؤ سورج غروب ہوندہ پیا میری اثر دی نماز جان ڈئی ہے منو نماز تے پڑھ لین دیو ویلہ نو قبر چوی نماز دے فکر ہے اللہ اکبر اللہ تے فرشتے آندے نے ہن نماز پڑھن دے ویلے ختم ہو گئے ہن تے اجر لین دے ویلے شروع نے اللہ اکبر اللہ تے نالی من ربوں کا تیرا رب کون ہے آندہ ربی اللہ ما دینوں کا تیرا دین کیڑا دینی الاسلام من نبیوں کا تیرا نبی کون ہے نبی جی محمد صلی اللہ علیہ وسلم تو آواز ہوں دی ان صدق عبدی میرے بندے نے سچ بولے ہے فافرشوہ من الجنہ والبسوہ من الجنہ وفتہو لہو بابا الى الجنہ یہ دی قبر چ بستر بھی جنت دا لا دیو انہوں پشاک بھی جنت دی پہنا دیو دروازہ بھی جنت دا دی قبر چ کھول دیو نم سو جا کا نومت روز جی میں پہلی رات دی دلہن سوندی ہے اس دلہن نو دے خامد تو علاوہ کوئی نہیں جگا سکے گا تینو میرے تو علاوہ کوئی نہیں جگا سکے گا قبر نو اڈی کا روز رہندیاں نے تیریاں موت گھر تیرے روز مار دیے پھیریاں قبر نو اڈی کا روز کلا ایتھے آئے تے کلا ایتھو جانائی ایتیاں پتا تیرے آنا کم تیرے آنائی جنہ لئی تو راتی دینے کرے ہیرا پھیریاں تو پھر بندہ کی آندہ ہے یار میرے پلازے اینے پلاٹ نے اینے مکان نے اپنا بھروسہ نیوں تیرا کڑی پل دا کرنا ایمان پلا دس کیڑی گل دا تیریاں تے ساوامی نہیں بندیا اے تیریاں اے ویہ نا پلازے میرے نے تیری تے ساوی تیری نہیں جڑی تیرے وچوں نکلن رہی کوئی بندہ کہہ سکتا میری ہے بولو نہیں مان کانو کرنائے حسن تے جوانی دا زندگی تیری جیویں بلبلائے پانی دا ختم کر جانا تینو موت دیا نیریاں ایویں کانو چلیا اے جہان سارا ملیا خالی ہاتھ ہوئے گا تو جدو ایتھو چلیا مجھاں گاواں ایتھے رہ جانیاں لویریاں بولو کوئی چیز نال جانی ہے مٹی وچ دب دینا تینو رشتے دارانے چیرا ویخ ڈر نائی اے تیرے گوڑے یارانے
گوڑیاں نے جنہ نال یاریاں اے تیریاں قبر نو اڈی کا روز پلا تیتھوں نہیں ہوندا تے برا بھی نہ کر تو بدیاں دے نال اپنی چولی نہ پر تو سچیاں نے سب گلا پسروری تیریاں الحمدللہ رب العالمین والعاقبۃ والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات عذب الباس رب الناس واشف انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما اللہ مولانا رفیق غفاری صاحب اور انہاں دی پوری باڈی دا انتظامیہ دا یہ پروگرام کروانا اللہ قبول فرما جنہیں بزرگ دوست احباب ماما بہنہ بیٹیاں آئیاں اللہ سب دا آنا قبول فرما سب نو دنیا آخرت دیاں نعمتاں مالا مال فرما اللہ اس مجمع جنہیں بے اولاد نے نیک اولاد نصیب فرما اللہ جنہیں بے نماز نے نمازی بنا اللہ قبر حشر دیاں سختیاں کلو محفوظ فرما اللہ سنو شرک و بدعات دا کلا کما فرما توحید و سنت دا علم بلند فرما میرے اللہ جو سنے ہیں سنایا عمل دی توفیق عطا فرما اللہ جنہیں تیرے بندے بندی آئے دنیا آخرت دیاں نعمتاں مالا مال فرما اللہ جنہ دے جو عزیز و اقارب فوت ہو گئے سب دی بخشش فرما اللہ جنہ دے مائی باپ فوت ہو گئے اللہ انہ دیا قبران جنت دیا کیاریاں بنا میرے امی ابو چاچو میری اہلیہ دی قبر تے کروڑا اربا خربا رحمتہ نازل فرما میرے اللہ میرے پائی عبدالحفیظ ثاقب صاحب میرے پائی شہباز اللہ انہ دیا قبرانو اپنے نور نہ منور فرما کرور تے جنت الفردوس تے داخل نصیب فرما میرے اللہ شرک و بدعات دا کلا کما فرما توحید و سنت دا علم بلند فرما اللہ قبر حشر دیاں سختیاں کلو محفوظ فرما اللہ میدان محشر دیاں ذلتاں کلو محفوظ فرما اللہ سڑیاں اولاداں نو نیک بنا ساڑے بچیاں نو نیک بنا اللہ انہا بچیاں نو دیندار بنا ساڑیاں نسلہ چویں اللہ دین ختم نہ کری ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون